علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما وعملا أعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. حمداں ثناواں تعریفات عظمتاں بڑائیاں کبریائیاں اللہ جل شانہ دی ذات گرامی واسطے درود و سلام امام الانبیاء امام اعظم سید الاولین والآخرین پیغمبر بے مثال صاحب شرف و کمال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے قابل قدر قابل احترام دوستوں ساتھیوں بزرگوں عزت لائق پردہ نشین معززات مکرمات ماں بہنوں، آج دے خطبہ جمعہ دے اندر جو کچھ گزارشات عرض کراں گا، دلی تمنا آرزو خواہش ہے کہ اللہ تعالیٰ صحیح معنی اندر قرآن و سنت نو بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نو سن کر کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے ذکر تو علاوہ ہر گھر ہر علاقہ ہر جگہ تباہ و برباد ہے۔ گھر دے اندر رہن والے افراد چاہے جتنے مرضی ہون، لیکن اللہ دے ذکر تو خالی گھر نحوست دی علامت ہے۔ اللہ دے ذکر تو خالی گھر انسانہ دی مایوسی ہے، انسانہ دی بربادی ہے۔ اور جس گھر اندر اللہ دا ذکر ہوئے، اللہ دی تعریفات ہون، اللہ دی حمد و ثنا کیتی جائے، اس گھر اندر رہن والا ایک افراد ہوئے یا دو افراد ہون، وہ گھر دنیا کائنات دا سب تو بہترین گھر ہے۔ جس طرح انسان اپنے گھر دی مثال لگائے کہ میرے گھر اندر افراد نے آندے جاندے نے گل بات کردے نے، یہ گھر اور یہ مد مقابل قبرستان ہے، قبرستان اندر بندہ جاندا ہے، کوئی مردہ گل نہیں کردا، اس جگہ سنسناٹا ہے،
جڑا انسان اللہ دا ذکر کرے، اللہ جس گھر اندر اللہ دا ذکر ہوئے او اس گھر دی مانیندے جس گھر اندر ہر وقت رونق رہندی، تے جس گھر اندر اللہ دا ذکر نہ ہوئے، اللہ نو یاد نہ کیتا جائے، اللہ دی تسبیحات نہ ہون، اللہ دے ذکر تو انسان دور چلا جائے، اعراض کردا چلا جائے، او گھر انج ہی ہے جس طرح قبرستان ہے۔ تے جس جگہ قبرستان ہوئے اس جگہ تسی جانتے ہو کہ مختلف آفات ہویا کردیاں نے، لوگ ڈردے نے کہ قبرستانہ اندر اجڑیا پن ہے، قبرستانہ اندر موذی جانور بھی نے، قبرستانہ اندر جنات دا ڈیرا بھی ہے، انسان خوف زدہ رہتا ہے۔ تے اسی طرح ہی جیڑا بندہ جس بندے دے گھر اللہ دے ذکر تو خالی ہو جان، ان دے گھر اندر یہ تمام تر چیزاں پائیاں جاندیاں نے۔ ایک تے انسان خود بھی خوشحال ہون تو بعد بھی نحوست کا شکار ہے۔ بڑے بڑے وڈیرے گھراں دے اندر پیسے کوٹھیاں کاراں بنگلے ہون دے باوجود بھی یہ کہندے نے سکون نہیں۔ کیوں سکون نہیں؟ کیونکہ اس گھر اندر اللہ دا ذکر نہیں کیتا جاندا۔ اللہ دا ذکر ایک بہت بڑی نعمت ہے، اللہ دا ذکر ایک بہت بڑا انمول تحفہ ہے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر ایمان والیاں مخاطب کر کے اس بات دا خصوصی ذکر کیتا ہے کہ میرا ذکر کریا دے۔ مالک کائنات خالق کائنات نے اعلان فرمائے، اللہ فرماندے نے ایمان والیو ایمان والیو، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ ایمان والیو اپنے رب دا ذکر کریا جے۔ اللہ پاک نے ایمان والیاں نو مخاطب فرمایا۔ اللہ ذوالجلال نے مکے دے کافراں نو نہیں آکھیا، اللہ پاک نے مسلماناں نو حکم عطا فرمایا۔ اللہ پاک نے یہودیاں تے عیسائیاں نو اعلان نہیں فرمائے، اللہ پاک نے خالص مومناں نو اعلان فرمائے نے۔ اے مومنو ایمان والیو، کیڑے مومن جنہ اپنیاں زباناں تو کلمہ پڑھیا تے مسلمان کہلواندے نے، اپنے آپ نو اللہ تے اوندے رسول دے تابع دار تے فرما بردار کہلواندے نے، ان لوگاں نو اللہ پاک نے فرمایا آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا۔ ایمان والیو اللہ دا ذکر کریا جے، اللہ نو یاد رکھیا جے، اللہ دیاں تعریفات کریا جے، اپنے مالک تے خالق نو بھول نہ جایا جے۔ وَسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ فرمایا بندیا صبح بھی اپنے مالک دا ذکر کریا کر، شام بھی اپنے مالک دیاں تعریفاں کریا کر، صبح شام اپنے مالک نو یاد کریا کر، اپنی زبان نو، اپنے جسم نو، اپنی سوچ نو اللہ دے ذکر دے نال در کر لویں گا، این دے اندر ہی فائدے نے۔
آقا نامدار علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آیا آ کے عرضاں کردے محبوب سونےو عبادات بڑیاں نے میں بڑیاں بڑیاں عبادتاں کردا واں لیکن محبوب سونےو کوئی آسان جہا عمل دسو نا کوئی سوکھا جہا کام دسو نا جندے نال مینوں عرش والا رب اپنی جنت دے بالا خانے عطا کر دے وے اللہ اللہ امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بندے اپنی زبان نو اللہ دے ذکر نال تر کر لے اللہ دے ذکر نال اپنی زبان نو تر و تازہ رکھیا کر اللہ دا ذکر کریا کر کیونکہ اللہ دا ذکر کرنا مومنہ دی نشانی ہے اللہ دا ذکر کرنا ایمان والیاں دی نشانی ہے اللہ دا ذکر کرنا اللہ دے نال محبت کرن والیاں دی نشانی ہے او بندے جڑے اللہ دا ذکر نہیں کر دے او دنیا دے بے وقوف ترین انسان نے جڑے بندیاں دے گھر اندر اللہ دا ذکر نہیں ہوندا بندیاں دنیا دے بے وقوف انسان نے انہاں دے گھر اندر نوستاں وی پائیاں جان گیاں جنہاں گھر اندر اللہ دا ذکر نہ کیتا جائے گا انہاں گھراں دے اندر کدی رونقاں نہیں آندیاں انہاں گھراں دے اندر کدی خوشحالیاں نہیں آندیاں اللہ فرماندے نے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم فرمایا جڑے بندے عقل رکھن والے نے اللہ دے ذکر نال اپنیاں زباناں تر رکھ دے نے صبح و شام اپنے اللہ دا ذکر کر دے نے تسبیحات کر دے نے انہاں دا چلنا اللہ دے ذکر دے نال انہاں دا اٹھنا اللہ دے ذکر دے نال انہاں دا بیٹھنا اللہ دے ذکر دے نال انہاں نے اپنے اللہ دے ذکر نو اپنا اوڑنا بنا لیا انہاں نے اپنے اللہ دے ذکر نو اپنا بچھونا بنا لیا اے اللہ دے ذکر تو علاوہ کچھ نہیں کر دے اے ذکر کرن والا بندہ اللہ دا محبوب بن جاندا ہے ذکر کرن والا بندہ اللہ دا قرب لے لیندا ہے ذکر کرن والا بندہ اللہ دے قریب ہو جاندا ہے ذکر کرن والا بندہ نبی کائنات دا ساتھ لے لیندہ ہے ذکر کرن والا بندہ میرے محبوب کائنات فرمان دینے انشوالا رب نو جنت دا داخلہ عطا کر دیندہ ہے جیڑا بندہ اللہ دا ذکر کرے اللہ نو یاد کرے اللہ دی تعریف کرے او بندے نو محبوب علیہ السلام فرمان دینے موت آئے تے اللہ سدھا جنت دا داخلہ عطا کر دیندہ ہے ایسا اللہ دا ذکر اور اسی اللہ دے ذکر تو ایسے دور ہو چکے ہیں اسی اللہ دے ذکر تو ایسا اراض کر چکے ہیں اور پھر اللہ دے ذکر تو اتنا دوریاں اختیار کرن تو بعد اسی کہنے ہیں کہ جی ساڑھے گھراں دے حالات نہیں بدلتے ساڑھا ماحول معاشرہ تبدیل نہیں ہو رہا ساڑھے ذکر تو اراض دی اے انتہا درجہ ہو چکے ہیں کہ نبی کائنات علیہ السلام نے اے فرمایا کہ لوگوں نماز پڑھو نماز تو بعد اللہ دا ذکر کرو ذکر اذکار کرو بندیاں کل ٹائم ہی نہیں ہے کہ بے کے اپنے رب دا ذکر کر لے اور ایک عجیب منطق بنی ہے ایک عجیب رواج بن گیا ہے ایک عجیب سوچ بن گئی ہے کہ جناب نماز پڑھائیے امام صاحب نے نماز پڑھان تو بعد امام صاحب نے ان سارے ویخ دے پینے امام صاحب دے چہرے وال کہ امام صاحب دعا کران بھئی امام صاحب نہیں کرا رہا تو اپنی کر لے تینوں کسے نے روکے اچھا جے امام نے نہیں کروائی بندہ بھی نہیں کرتا بندہ کہیں دا لگیا امام دے پیچھے لگیا امام دے نال نہیں اوے اللہ دے نبی علیہ السلام نے جڑے اینے اذکار دسے نے اللہ نو یاد کرن والے ہو کنے کرنے اور کئی ایسا ساڑھے معاشرے دا عالمیہ بن گیا ہے
ادھروں قاری صاحب امام صاحب سلام پھیر دینے بندے اللہ اکبر سبحان اللہ دے دو ورد آکھے تے جلدی نال دوسری رکعت نو کھڑے ہو جائے۔ وہ جڑا ذکر اذکار رسول اللہ تو ثابت نے، جڑا طریقہ کار ہے وہ کنے کرنا ہے، اور اس تو علاوہ تے سانو زندگی اندر ٹائم ہی نہیں ملتا۔ حالانکہ مومنہ دی نشانی ہے، عقل والے دی نشانی ہے، الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم، اڑتے بیندے لیٹتے سب ہر ٹائم ہر لمحہ اللہ دا ذکر کر دے، اور اللہ دے ذکر واسطے قربان جاواں قرآن نے کیا مثالاں پیش کر چھڑیاں۔ اللہ فرمان دے نے کائنات دے لوگو بات سن لو توجہ نال پیار نال، اللہ دا ذکر کتنا ضروری ہے، اللہ دا ذکر کتنا اہم ہے، جیڑا اسی چھڑ دے جا رہے ہیں۔ صبح اٹھے ہیں جلدی نال اٹھدے ہیں اسی یاد ہی نہیں سانو صبح اللہ دا ذکر کرنا ہے، نماز پڑھنی ہے، سانو یاد ہی نہیں، اسی اٹھن دے نال دعاواں پڑھ لئیے، اذکار کر لئیے، اللہ نو یاد کر لئیے، گھروں نکلے ہیں یاد ہی کوئی نہیں، اللہ دا ذکر کر لئیے۔ حضرات ذی وقار کنا اہم ذکر ہے اللہ پاک دا۔ اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنوا اذا لقیتم فئۃ فاثبتوا واذکروا اللہ کثیرا لعلکم تفلحون۔ ایمان والیو کدی لڑائیاں ہو جان جنگ دے اندر چلے جاؤ، انہاں جنگاں دے اندر بھی اللہ پاک دا ذکر کریا جے، اللہ پاک تانوں سرخرویاں تا کرے گا، اللہ انہاں جنگاں دے اندر بھی اپنے مالک تے خالق دا ذکر کریا جے، عرش والا رب نجات عطا کر دے گا۔ حضرات ذرا تاریخ دے ورقیاں تے نظر پائیے نا، میرے محبوب پیغمبر حبیب کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال بدر اندر گئے نے، صحابہ جنگ لڑ دینے تھے، میرے نبی اللہ دیاں تسبیحات کر دینے، احد اندر گئے نے، میرے نبی تسبیحات کر دینے تھے، صحابہ جنگ کر رہنے، اور لوگوں میرے پیغمبر علیہ السلام نے جننے غزوات لڑے، میرے آقا علیہ السلام ہر غزوات دے اندر اللہ دا ذکر کریا کر دے۔ غزوہ تبوک دے اندر بھی میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دے سامنے سجدہ پہ کر کے اللہ دا ذکر کر دے، اللہ دے ذکر اندر ہی نجات ہے۔ آج بندے گھراں دے اندر حالات نہیں بدل دے، اللہ دا ذکر کریا کر۔ آج تیرے بھراواں دے اندر پیار نہیں پیندا، اللہ دا ذکر کریا کر۔ آج تیریاں لڑائیاں نہیں مکدیاں تے اللہ دا ذکر کریا کر۔ آج تیرے دل دی دنیا نہیں بدل دی، اللہ دا ذکر کریا کر۔ آج تیرے دل نو سکون تے قرار نہیں آندا تے اللہ دا ذکر کریا کر۔ اور ذکر اللہ دا بڑا نرالا، دکھی دلانو جوڑن والا، اور ذکر اللہ دا بڑا نرالا، دکھی دلانو جوڑن والا۔ حضرات توجہ کرنا، جڑیاں باتاں میں سمجھانا چاہ رہا، اگر تیرے دل اندر بیٹھ جان، تو ہر ویلے اللہ پاک دا ذکر کریا کرے، ہر ویلے اللہ پاک دی توحید دے نغمے گایا کرے نا۔ اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے، امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا قرآن فرمایا فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ
فرمایا بندیا جدوں تو اپنیاں نمازاں پڑھ لوے پھر تو اپنے کاروبار واسطے نکلے تو اپنی معیشت واسطے نکلے پھر تو اپنے دنیا دے کاروبار واسطے اپنیاں دنیا دیاں ضرورتاں واسطے نکلے تے اللہ دا ذکر کریا کر اللہ نو یاد کریا کر اس ویلے بھی اللہ نو یاد کرن دے اندر ہی برکتاں نے اس ویلے ہی اللہ پاک دے ذکر اندر ہی رحمتاں ہون گیاں اور ذکر اللہ دا بڑا نرالا دکھی دلاں نو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بڑے بڑے ایتھے پھیرا پا گئے بڑے بڑے ایتھے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے سب بستر کر گئے گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ اللہ فرمایا دلاں نو چین ملے تے قرار ملے اللہ پاک دے ذکر دے نال ملے اللہ پاک دے ذکر دے نال ہی قرار ملدا ہے اللہ پاک دیاں جنتاں بھی اللہ پاک دے ذکر نال ملن گیاں اللہ پاک دیاں خوشنودیاں تے رضاواں اللہ پاک دے ذکر دے نال ملن گیاں اللہ پاک دے ہاں مٹھے میوے ملن گے تے اللہ پاک دے ذکر دے نال ملن گے اگر بندیا سمندر دی جاگ دے برابر گناہ ہون گے تے اللہ پاک دے ذکر نال مٹ جان گے زمین و آسمان دا خلاق اگر نیکیاں نال بھرنا چاہنا ہے تے اللہ پاک دے ذکر دے نال ہی بھریا جا سکدا ہے حضرات توجہ کرنا اے چند حدیثاں میں بیان کر کے تانوں سمجھانا چاہنا اے ذکر اللہ پاک دا کتنا اہم ترین عمل ہے اے ذکر اللہ پاک دی کتنی بڑی نعمت ہے اے ذکر دے نال بندیا تیرے خلات کیویں بدل سکدے نے اے ذکر دے نال بندیا تیرے گھر دیاں نحوستاں کیویں جا سکدیاں نے اے ذکر دے نال بندیا تیرے آپس دے اندر پیار تے محبت کیویں پے سکدا ہے امام کائنات سرور کائنات محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے حضرات جملے یاد کر لینا چار جملے ایسے نے جنہ جملے نال بندیا جنت دے اندر شجر کاریاں بھی ہو جان گیا چار جملے ایسے نے اللہ دے عرش دے آسے پاسے دوڑا لاندے پھر دینے چار جملے ایسے نے بندیا تیری دنیا دی زندگی دے گناہ بھی معاف کر دے رہندے نے چار جملے ایسے نے تیری دنیا دی زندگی بنا دیندے نے چار جملے ایسے نے تیری دنیا دی زندگی دے اندر غم کٹ دیندے نے چار جملے ایسے نے تیری دنیا دی زندگی نو حیران کر دیندے نے چار جملے ایسے نے تیری دنیا دی زندگی دے اندر تیرے جسم دے جوڑاں دا صدقہ ادا کر دیندے نے اللہ ایک حدیث اندر آندا ہے نا حضرت ابراہیم علیہ السلام نے آمنہ دے لال علیہ السلام نو آکھیا نا محبوب سونےو اپنی امت نو جا کر کے نسخہ دے دیا جے کہ جیڑا بندہ اے چار جملے پڑھے گا اے چار جملے اپنی زبانوں آکھے گا اللہ دی تعریف دے چار جملے پڑھ دوے گا عرش والا رب اینا چار جملیاں دی وجہ کر کے اس بندے دا جنت اندر ایک درخت لا چھڈن گے اے چار جملے کے اینا دی وجہ تو درخت لگ جائے گا حبیب کائنات نے فرمایا اے چار جملے جدو بندہ اپنی زبان تو پڑھ لیندا ہے اے جملے اللہ دے عرش دے آسے پاسے گھومن لگ جاندے نے اللہ دے عرش دے آسے پاسے دوڑاں لانیاں شروع کر دیندے نے حبیب کائنات نے فرمایا کہ بندے دے گناہ نے بندے نے گناہاں دے انبار لائے نے سمندر
سمندر دی جگ نالوں زیادہ انبار لگ گئے اے چار جملے پڑھے نا عرش والا رب انہاں چارے جملیاں دی وجہ تے گناہ معاف کر دیندا اے حبیب کائنات جا رہے نے رستے دے اندر ایک درخت آ گیا ان دے پتے سکے نے تے میرے محبوب نے ٹہنی پکڑی آمینہ دے لال نے دی ٹہنی نو ہلایا پتے زمین تے آ گئے آقا فرمان دے میرے صحابہ یاد کر لینا جیڑا بندہ اے چار جملے اپنی زبان تو ادا کرے گا عرش والا رب اون دے ایویں گناہ چاڑ دیندا ہے جویں اس درخت تو پتے چڑھ گئے نے حبیب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے اے زمین و آسمان دا خلا بڑا زیادہ ہے بندہ جنیاں مرضی صدیاں لا لوے آسمان دیاں بلندیاں تک نہیں پہنچ سکدا لیکن جیڑا بندہ اے چار جملے پڑھے نا عرش والا رب اونوں اے چارے بلندیاں دینے اینیاں نیکیاں دے نال پر دے گا حضرات سی وقار تسی آکھو کہ کیڑے چار جملے نے کیڑے سونے جملے نے کیڑے پیارے جملے نے کیڑے آلہ جملے نے جڑے اینیاں حدیثاں بیان کری جا رہے نے اینیاں مقام ملدا جا رہا ہے آقا فرمان دے نے کلمتانی حبیبتانی اللہ پاک نو بڑے ہی سونے لگن والے جملے نے زبان تے بھی بندیا بڑے کھولے نے زبان تو ادا کرن اندر بھی ٹائم نہیں لگدا زبان تو پڑھن لگیاں بھی ٹائم نہیں لگدا اے کیڑے چار جملے نے ذرا حدیث دیاں اینا کتاباں دے اندر پڑھ کر کے ویکھ لیا جے فرمایا پہلا جملہ کیڑا ہے نا فرمایا سبحان اللہ جدو بندہ کہندا ہے نا سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جنیاں حدیثاں سنائیاں نے نا اینا چار جملیاں دیئیں نے نا اینا چار جملیاں دیئیں عظمتاں نے نا پہلا جملہ سبحان اللہ پہلا جملہ سبحان اللہ دوجا جملہ والحمدللہ تیجا جملہ ولا الہ الا اللہ تے چوتھا جملہ واللہ اکبر فرمایا محبوب کائنات نے کہ جدوں بندہ اینا جملیاں نو پڑھ لوے اینا جملیاں پڑھن تو بعد اگر صبح پڑھ لینے اگر دوپہر نو پڑھ لینے اگر شام نو پڑھ لینے اگر جملے پڑھ لینے دے تو بعد موت آ گئی عرش والا رب اس بندے نو سیدھا جنت دا داخلہ عطا کر دے گا اے چار جملے نے چار جملے ہر نماز تو بعد بھی یہ عمل ہے کہ اب بندہ کہندے نا 33 واری سبحان اللہ 33 واری الحمدللہ 33 واری اللہ اکبر اور ایک واری کا الہ الا اللہ وحدہ لا شریک لی دعا پڑھ لیندا ہے اے جملے اتنے کامیاب نے دنیا پہ غم مک سکدے نے دنیا بدل سکدی ہے نا جملیاں دے نال اور حضرت اماں جی بی بی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آئیاں نا میرے آقا علیہ السلام کو اپنے ہاتھ لے کے محبوب سونے ویکھو میرے ہاتھ کنے چھنی چھنی ہو گئے نے میں مشکیزہ چوک کے لے آنی ہاں میں پانی بھر کے لے آنی ہاں کوئی غلام دے دیو میں اس غلام نو اپنے اس کام واسطے رکھ لواں مینوں پتا چلے اے غلام آئے نے ایک غلام دے دیو میں اے غلام دے ذریعے اپنی محبت میں اپنے کام کاج کروا لواں تے میرے محبوب کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے فاطمہ اے میری پیاری بیٹی اے میری پیاری لختے جگر کیا غلام نالو بہتر عمل نہ دسا غلام نالو چنگا کم نہ دسا فرمایا جی محبوب سونے ہو دسو فرمایا کہ تو اپنی زندگی دے اندر جدوں بھی تو رات سارے کام کر کے آئے نا
تے اے جڑیاں ہتھاں دیاں تینوں نشان نظر آ رہے نے، انہاں دیاں تکلیفاں نظر آ رہی نے، تو اپنی زبان تو 33 واری اللہ اکبر، 33 واری سبحان اللہ، 33 واری الحمدللہ پڑھیں گے، عرش والا رب اینا دے پڑھن دی برکت نال تیرے اے دنیا دے دکھ ختم کر دے گا۔ اللہ اکبر اللہ، اے ہے اللہ دا ذکر اتنا اہم۔ اور قربان جاواں امام کائنات سرور کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک بی بی آ گئی، آ کے آندی ہے محبوب سونےو کوئی عمل دسو نا، محبوب سونےو مینوں دنیا دا سب تو بڑا دکھ لگ گیا، ایسا دکھ ہے نا جندا مداوا کوئی نہیں ہے، میرا سر دا تاج فوت ہو گیا ہے۔ آمینہ دے لال فرمان دے نہیں اللہ والیے پڑھیا کرنا، اجرنی فی مصیبتی، اے ام سلمہ پڑھیا کرنا ہے، اللہ پاک دیاں تسبیحات کریا کر، اللہ پاک دے ذکر دی وجہ کر کے اللہ پاک نے ام سلمہ دے دنیا دے دکھ مکائے، تے ام سلمہ نو ابو سلمہ نالوں چنگا خامد آمینہ دا لال عطا کر چھڑے آئے۔ اللہ اللہ آخری حدیث توجہ کرنا ذرا، امام کائنات فرمان دینے نا جیڑا بندہ صبح شام اللہ پاک دا ذکر کرے نا، 3 واری پڑھے نا، 3 واری صبح پڑھ لوے، 3 واری شام پڑھ لوے نا، کیڑے جملے 3 واری پڑھنے نے؟ فرمایا رضیت باللہ ربن، رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا۔ 3 جملے نے، 3 جملے تے 3 واری صبح پڑھنے نے تے 3 واری شام نو پڑھ لینے نے۔ اما دے اللہ آمینہ دلال فرمان دے نے کہ عرش والا رب اے دے بدلے اندر انہوں جنت دے محلات عطا کرے گا۔ ایک روایت دے مطابق آقا آمینہ دلال فرمان دے نے جیڑا بندہ پڑھ لیندہ ہے نا لا آخذنا بیدیہی، آمینہ دلال فرمان دے نے اس بندے نو جیڑا بندہ اے 3 جملے پڑھے میں ان دی انگل پھڑ لینا وا، انگل پھڑ کر کے میں آمینہ دلال انہوں جنت اندر لے جاواں گا۔ کیڑے 3 جملے؟ فرمایا رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد نبیا۔ اے جملے ذکر نو اپنا بندیا، ذکر نو اپنایا کر۔ یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا، اللہ پاک دا زیادہ تو زیادہ ذکر کریا کر، اللہ دی حمد سناواں میں، پیا دل دیاں ریجاں لاواں میں، میرے دل چوں نکلے شور بڑا، میرا اللہ اے شاہ زور بڑا، باقی ہر کوئی اے کم زور بڑا، اے کوکاں تے کرلاواں میں، اللہ دی حمد سناواں میں، پیا دل دیاں ریجاں لاواں میں۔ او بندیا سارا دن انہاں گانیاں تے لگیا رہے، سارا دن انہاں گانیاں نو سندا رہے، پھر کمیں مینوں رات نو نیندراں نہیں آندیاں، پھر رات نو کناں دے اندر لپیاں لا کر کے انہاں گانیاں نو سندیاں، فلماں ویکھدیاں، انہاں فیس بک نو ویکھدیاں گزر جائے، پھر کہندے مینوں ساری رات ڈرونے خواب آندے نے، اور رات نو پین لگے اپنے مالک تے خالق دا ذکر کر، اپنے مالک تے خالق دیاں تعریفاں کر، تیریاں راتاں بھی آسان ہون، تیرے دن بھی آسان ہو جان۔ اے دیکھنا ایک فیس بک بنائی، ایک بک بنائی ہے بندیاں نے، ایک بک کلی ہے عرش والے رب نے، لیکن بندیا تو ہر گھڑیاں اندر ویکھنا ہے کہ دنیا دیاں انہاں بکاں نو ویکھدا پھرنا ہے، لیکن بندیا کدی ویکھیا کہ آسماناں تو آئی بک دا کی
اعلان ہے دنیا دی بھوک ہر 5 منٹ بعد ہر 2 منٹ بعد کھول کے ویکھنا ہے کسے دا کوئی میسج تے نہیں آیا کسے دا کوئی فیصلہ کسے نے مینوں کوئی ریکویسٹ نہیں بھیجی لیکن آسماناں دے رب نے جڑی بھوک کلی ہے اون دے بارے کدی سوچیا نہیں ہے اور کہہ رہا ہے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم آسمانہ دے رب دی بھوک کہہ رہی ہے نا من آرز عن ذکری فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ اور جیڑی آسمانہ دے رب نے بھوک کلی نا ایتھے دنیا دیاں بھوکاں دا سرور لینا کدی اللہ پاک دی بھیجی بھوک دا سرور لینا کیسیاں جملے اللہ پاک دی بھوک دے فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان ہائے قربان جاواں کدی کناں اندر لپیاں لا کے رات نو اے قرآن دیاں تلاوتاں سنے تینوں سرور آ جائے نا قرآن کہے نا جدوں الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اے تینوں سرور ملے کتے قرآن پڑھ دیاں سو جائیں جے تینوں رات موت آ جائے تے آمینہ دلال فرماندے نے انگلی پھاڑ کے میں تینوں جنت اندر لے جاواں گا اے جے اللہ دا ذکر اے اللہ دی مہربانی اے اللہ دے ذکر دے اندر فائدے اے جے اللہ دے ذکر اس واسطے نماز تو بعد بیٹھو ٹردیاں پھردیاں فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا جدو اپنے کاروبار اندر بھی چلے جاؤ ادوں بھی جاندیاں پڑھ دیاں اللہ اکبر لا الہ الا اللہ سبحان اللہ الحمدللہ اللہ اکبر دے ورد کریا کرو ان دے فائدے نے کہ تیری دنیا دی زندگی بھی بن جائے گی اللہ آخرت دی زندگی بھی بنا دے گا اور سب تو بڑا انعام جڑے میرے محبوب دی بات کدی جھوٹی نہیں ہو سکتی فرمایا میں دی انگل پھڑ کے جنت چ لے جاواں گا اللہ سانو ساریاں نو اپنے محبوب دے ہتھوں جامے کوثر نصیب فرمائے اللہ جنہ لوکاں نو میرے محبوب نے انگل پھڑ کے جنت چ لے جانا ہے اللہ ساڈے ساریاں دا انہاں اندر نام لکھ دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین